يا مسلم دے دو شہزادے ہوندی کیڑی عید یتیماں دی رہوین مسلم دے دو شہزادے ہوندی کیڑی عید یتیماں اوئے میں کوئی نہ رلے جی میں رل گئے ہیں کوئی نہ رلے جی میں رل گئے ہیں مسلم دا جنازہ جدا ویرانے چ نمن کے سٹیا اے کیڑا زدار اے جڑا ہے نکلے سی کلیاں جنازہ چے دی گئی اے ہائے جے تو منہ کر کے آ دی اے دکھے پاسیاں دی ہائے مسجد کوفہ دی دیوار نال کھٹی کھٹائی قبر ملی ہے قبر اچ دفن کیتے ذو کھلا ہے اس کان کون آیا اللہ جانے دفن کراون جدان تھی علی دی کوفے کہہ دینو کے آئیے اسے دروازے تے اٹھی کری آجیے دی علی دی میرا سلام ہوئی مسلم دی قبر آئی او سامنے سار رہی بدا دنیا تو ٹر گئی آئی اللهم عجل ولي اللهم قم ولي الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آله في حال السعادة في كل الساعات من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه وردك توان وتمتعه فيها طويلا برحمتك يا ارحم الراحمين پورے عالمين سر دو زیارتیں ہیں یا جناب مولا ابوالفضل عباس یا جناب مسلم جنہاں دی زیارت دے وچ اے لفظ موجود ہے میرا سلام انہاں تے جنہاں کو مسلماناں نے ہتھیاراں نہیں زباناں نال قتل کیتا ہائے ہائے سوال کیتا گیا زباناں نال کیویں اسے کوفے دے وچ جڑا قیدی ہو کے آکھے نا مسلم اللہ جاندا دشمن تو راضی کر کے زبان درازی کر کے آدن تو بیعت گنن آیا میں ہن بہناں دے پردے دی خیر کر اللہم عجل دے ولی کر متصل زیارت جناب مختار ثقفی منتقم آل محمد اللهم اجعل بھائی صاحب اللهم صل على